رحم اللہ ہمارا۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ اللہم صل علی محمد وآل محمد، اللہم صل علی محمد وآل محمد، اللہم صل علی محمد وآل محمد، وعجل فرج قائم آل محمد، اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ خدایا اپنی وحدانیت و ربوبیت دا واسطہ کریم اللہ اس ماہ مبارک دیاں رحمتاں عظمتاں سعادتاں دا واسطہ خدایا حاضرین مومنین نے جو کچھ تلاوت کلام مجید پڑھی ہے اس دا ثواب، اس عزاداری سید الشہداء دا ثواب، بانیان مجلس اعزا میرے عزیز برادر اختر عباس خان، ظفر عباس خان صاحبان دے جملہ مرحومین بزرگان جو اس جہان فانی تو رحلت فرما گئے انہاں دے ارواح تک پہنچا۔ خدایا حاضرین مومنین دے مرحومین دے ارواح تک اس دا ثواب پہنچا۔ کریم اللہ عظمت آل محمد دا واسطہ جڑے مومنین اس امام بارگاہ دی بنیاد رکھ گئے اور جہان فانی تو رحلت فرما گئے، خدایا اس دا ثواب انہاں مومنین دے ارواح تک پہنچا۔ بالخصوص ساڑھے چچا بزرگوار مرحوم شادو خان جسکانی مرحوم دی روح تک اس دا ثواب پہنچا۔ میرے اللہ انہاں دے درجات بلند فرما۔ میرے اللہ عظمت حسین دا واسطہ انہاں نو اعلی علیین دے وچ جنت الفردوس دے وچ بلند مقام عطا فرما۔ خدایا عظمت آل محمد دا واسطہ حاضرین مومنین دا چل کے آیا تمام پڑھن والے دی پڑھائی، میں گناہگار دی حاضری مہربان اللہ اپنی بارگاہ عالیہ دے وچ قبول و منظور فرما۔ میرے اللہ جو مومنین مریض ہیں بیمار ہیں خدایا اس ماہ مبارک دا صدقہ انہاں نو صحت و سلامتی عطا فرما۔ بالخصوص خدایا اپنے اس رحمتاں عظمتاں سعادتاں علی مہینے دا واسطہ ساڑھے برادر عزیز یونس خان جسکانی صاحب نو مکمل طور تے شفا یا فرما۔
عزیز ظفر عباس خان دے بچے دی تکلیف دور فرما بچے نو مکمل طور تے صحت و سلامتی عطا فرما دیگر جتنے مومنین مومنات بیمارن گھرچ بیمارن ہسپتالچ بیمارن خدایا سب دے تکالیف دور فرما سب دیاں پریشانیاں دور فرما میرے اللہ سانو اس ماہ مبارک تو صحیح معنی مستفید ہون دی توفیق عطا فرما اعمال صالحہ دے بجا لے آون دی توفیق عطا فرما محرمات تو بچن دی توفیق عطا فرما سیرت محمد وآل محمد علیہ السلام دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرما خدایا جملہ موالیان حیدر قرار جس کی تہ زمین لتے آبادن انہاں دی عزت مال جان ناموس دی محافظت فرما خدایا بالخصوص ساڑے برادران ایمانی جڑے کہ ایران دے وچ ہن خدایا انہاں دی محافظت فرما خدایا برادر ایمانی ملک ایران دی محافظت فرما ایران فتح و نصرت عطا فرما ساڑے پیارے ملک پاکستان دی محافظت فرما دشمنان اسلام دشمنان تشیع تباہ و برباد فرما خدایا امریکہ و اسرائیل تباہ و برباد فرما خدایا عظمت آل محمد دواسطہ سانو مظلوم کربلا دا صحیح عزادار بڑھا صحیح حسینی صحیح جعفری صحیح شیعہ بڑھن دی توفیق عطا فرما خدایا پر آشوب دور ہے ظلم بھریا دور ہے خدایا سڑے وارث حقیقی امام عادل سرکار حجت دے ظہور دے وچ تاجیل فرما انہاں دعاواں دی قبولیت واسطے مل کے بآواز بلند صلوات پڑھو نعرہ تکبیر نعرہ رسالات نعرہ حیدری حسینیت یزیدیت محمد وآل محمد علیہ السلام دشمن تلانا عبد الرحمن ابن ملجم ملعون تلانات آل محمد دی ذات مل کے بآواز بلند صلوات پڑھو ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف والمرسلین صلوات وعلى آله طيبين الطاهرين المعصومين ولعنة الله على أعدائهم أجمعين ملعونين من يوم عداوتهم إلى قيام يوم الدين أما بعد فقد قال الله سبحانه وتعالى في الحديث القدسي
بسم اللہ الرحمن الرحیم یا ابن آدم اطیعونی بقدر حائجکم الی صلوات۔ خداوند متعال بتصدق کے چہاردہ معصومین علیہم السلام بانیان میرے برادران عزیزان اختر عباس خان ظفر عباس خان دا اے فرش علا وچھایا تساں تمام اہل ایمان دا چل کے آیا۔ میں بندہ ناچیز دی حاضری اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرماوے۔ اللہ رب العزت تساں تمام جتنے قدم چل کے آئیو خداوند متعال ہر قدم تے تواڈے گناہ معاف فرماوے۔ اللہ تواڈے مرحومین دے گناہ معاف فرماوے۔ جتنیاں آساں امیداں حاجتاں لے کے آئیو خداوند متعال بے حق امام حسین علیہ السلام تساں تمام دے نیک حوائج شرعیہ پورے فرماوے۔ اللہ پاک میرا اور تواڈا قیمتی لمحہ اپنی بارگاہ عالیہ دے وچ قبول و منظور فرماوے۔ موت بڑا با عظمت مہینہ اللہ دیاں رحمتاں عظمتاں سعادتاں والا مہینہ ہے۔ ایک چھوٹا جہا پیغام تواڈے تک پہنچاونا ہے۔ پیغام پہنچاونا بھی ضروری ہوندا ہے، سننا بھی ضروری ہوندا ہے۔ عمل ہر بندے اپنی مرضی دے مطابق۔ یہ مجالس حسین، یہ صف ازاں، یہ پرساداری دیاں محفلاں، یہ در اصل ہے بھی پیغام پہنچاون دا ایک ذریعہ۔ مقصد امام حسین پیغام خداوند متعال، پیغام چہاردہ معصومین علیہم السلام دا ایک بہترین ذریعہ ہے مجلس امام حسین۔ تو پیغام پہنچاونا ضروری ہے، جتنی میری بساط ہے اپنی ذمہ داری سمجھدا، چونکہ حکم دیتا نے حاضر ہو گیا تو چاہدا، چونکہ امر بالمعروف نہی عن المنکر واجب ہے، تو میں ایک پیغام اس اللہ دا تواڈے تک پہنچاونا چاہدا جس اللہ نے سانو خلق کیتا ہے۔ صرف سانو خلق نہیں کیتا، ساڑے آباء و اجداد نو خلق فرمایا، جڑا پوری کائنات دا خالق تے مالک ہے۔ جی جڑا ان اللہ علی کل شیء قدیر ہے، جس دی حکومت دی، جس دی سلطنت دی کوئی حد معین تے مقرر کوئی نہیں، جڑا ہمیشہ تو ہاں تے ہمیشہ راسی، کوئی شے کوئی نہیں تے او دی ذات ہائی، وَكُلُّ مَنْ عَلَيْهَا فَانٍ وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ وَتَ ہر شے ختم ہوئے سی، فنا ہوئے سی، فقط اس دی ذات باقی رہے گی سی۔ وہ کریم خالق حدیث قدسی دے وچ ارشاد فرما رہے ہیں، یا ابن آدم اطیعونی بقدر حوائجکم الیہ، اے آدم دا بیٹا، اے اولاد آدم، تو میں اللہ دی اتنی اطاعت کر جتنا تو میرا محتاج ہے، جتنا محتاج ہے اتنی فرما برداری کر، اتنی میری اطاعت کر۔ کس سے تو نہ پوچھ جو محتاج کتنا ہے،
اپنے گھر دے کونے دے وچ مصلا چ وچھا رات دی تاریکی ہوئے سناٹا ہوئے ہر پاسے خاموشی ہوئے اپنیاں تمام تر چیزاں توں بے نیاز ہو کے مال رزق اولاد جاگیراں اسانسے قوم برادری عزیز رشتہ دار دوست احباب سارے انو پسے پشت رکھ کے تے اپنی محتاجی دی آپ فرست چا بنا اپنی زندگی دے سال چا بنا سالان دے مہینے چا بنا مہینے دے دن چا بنا دنہ دے گھنٹے منٹ سیکنڈ چا بنا وقت خود فیصلہ چا کر تیری زندگی دا کوئی ایسا سال تیری زندگی دا کوئی ایسا مہینہ ایسا دن ایسا گھنٹہ ایسا منٹ ایسا سیکنڈ ہے جس دے وچ تم اللہ دا محتاج نہ ہوئے ایک صلوات با آواز بلند آؤ جی بسم اللہ کریم فرمائے ہے تیری زندگی دا کوئی ایسا لمحہ نہیں کوئی ایسا سال نہیں ایسا مہینہ نہیں ایسا دن نہیں ایسا گھنٹہ منٹ سیکنڈ نہیں جس دے وچ تم میں اللہ دا محتاج نہ ہوئے میرا بندہ تو ساہ لین دے وچ میں اللہ دا محتاج ہیں اگر میری توفیق شامل حال نہ ہوئے تو اپنی مرضی نال ساہ بھی نہیں لائے سکدا محتاج تو میرا اتنا ہے صرف غریب نہیں امیر ہے غریب ہے جوان ہے بزرگ ہے مرد ہے مستور ہے ہر بندہ اس وحدہ لا شریک دا محتاج ہر وقت جو محتاج حق تینye بننا جو ہر وقت اللہ دی عبادت جی کریم فرمائے تیرے واسطے دن رات دے 24 گھنٹے بنائے 24 گھنٹے محتاج ہیں 24 گھنٹے تو میرا محتاج ہیں تیرا حق بندا تو 24 گھنٹے میری عبادت کریں چلو تو ڈاٹھا مصروف ہیں تین روز مرہ دے باقی امور انجام دے منن تم کاشتکار ہیں تین زراعت کرنی ہے تو تاجر ہیں تین تجارت کرنی ہے تو مزدور ہیں تین مزدوری تے وجنا ہے تو افیسر ہیں امور ملازمت انجام دے منن 24 گھنٹے دے وچوں کریم فرمے دے میرا بندہ 23.5 گھنٹے اپنے کم کر ادھا گھنٹہ میں اللہ دے کیڑا کریم ہے ادھا گھنٹہ میں اللہ نو دے چاہاں وہ بھی کٹھا نہ دے وہ بھی کسنا نال چا دے 10 منٹ صبح آ جا 10 منٹ ظہرین لے آ جا 10 منٹ مغربین لے آ جا اپنی نماز اپنے امام زمانہ دے دفتر دے وچ جمع کرا جا وقت میں تیرے کلو پوچھنا ہی نہیں جو تو ہن توڑی ریا کتھیں کریں دا کی ریا 24 گھنٹے دے وچ 17 رکعت نماز واجب ہے 2 رکعت صبح دی واجب ہے 4 رکعت ظہر دی واجب ہے 4 عصر دی واجب ہے 3 مغرب دی واجب ہے 4 عشاء دی واجب امیر تے واجب ہے غریب تے واجب ہے دہاڑی دار تے بھی واجب ہے علاقے دے سردار تے بھی واجب ہے مرد تے بھی واجب ہے مستور تے بھی واجب ہے 15 سال بچے دی عمر ہو گئی ہے نماز واجب ہے 9 سال اسلامی مہینے دے مطابق بیٹی دی عمر ہو گئی ہے نماز واجب ہے تے اللہ دے تمام واجب کردہ کماں دے وچوں اے واحد واجب ہے
جس دے وچ اللہ نے کوئی رعایت رکھی کوئی نہیں. بھئی جتنے واجب ہیں روزہ واجب ہے, بیمار نو اللہ رعایت دیتی ہے, مریض ہے بیمار ہے طاقت و قدرت نہیں رکھدا, اللہ فرمائندہ ہے جدن ٹھیک ہو ونے ماہ رمضان دے بعد انہاں دی قضا چک کریں. حج واجب ہے جڑا استطاعت رکھدا ہے, گھر تو لائے کے مکہ المکرمہ تو لائے کے واپسی گھر دے سارے اخراجات آمن منجن دا خرچہ رکھدا ہے تو دوتے حج واجب ہے. اندے کولو اتنی رقم کوئی نہیں, وہ دوتے واجب کوئی نہیں. جتنے واجبات بھی ہیں ہر واجب دے وچ کوئی نہ کوئی اللہ نے رعایت دیتی ہے. واحد فریضہ نماز ہے جس دے وچ ذرے دی بھی اللہ نے رعایت نہیں دیتی. صحت مند واجب ہے, بیمار اٹھی کے نہیں پڑھ سکتا, اللہ فرمایا بے کے چپڑ میں قبول کر لیسا. انہیں تو سا تھوڑا بولیں دے ہو تے نال گل میں یوں جی شروع کر بیٹھا تے میں بھی مطمئنہ جو جڑی بات چپ کر کے سنی منجے اس دا اثر زیادہ ہوندہ ہے. لیکن بد قسمتی ہے بھئی ہونا اوہ مجلسان بندے ڈھیر قبول جان دین بھئی جنہاں دے وے شور و گل زیادہ ہوئے تے واہ ویلہ زیادہ ہوئے. مجلس حسین تفکر دا نام ہے, غور و فکر دا نام ہے. میں مطمئن صحت مند ہے اٹھی کے پڑھے, مریض ہے بیمار ہے اٹھی کے پڑھن دی طاقت نہیں رکھدا بے کے پڑھے. مٹے تھی بھی بے کے نہیں پڑھ سکدا, چار پائی جتے بے کے پڑھے. ہون تو کرسیاں ہی بن گئیاں نمازیاں واسطے ماشاءاللہ, اگو سجدے والی جگہ بھی بن گئی ہے اس دوتے پڑھے. بے کے بھی پڑھ نہیں سکدا, صاحب فراش ہو گیا ہے, مفلوج ہو گیا ہے, پاسا مری گیا ہے, لت مری گئی ہے, باں کام نہیں کر دی. ہن رہتے نہیں, ہن بھی نماز پڑھنی واجب ہے. لیٹ کے پڑھے یہ پاسے پتران دے واسطے بھی مسئلہ ہے. پورا جسم مفلوج ہو گیا ہے, زبان حرکت نہیں کر دی, لتاں حرکت نہیں کر دیاں, بائیں جسم دا کوئی حصہ متحرک کوئی نہیں. یہ ہن معافی ہے نہیں جب تک جسم تے روح دا رشتہ جدا نہیں ہوندا. کریم فرمائے معافی کوئی نہیں. جتھے ستا ہویا ہے جلے ویلہ نماز ہوئے دل لچ نیت چکرے, دل لچ پڑھدا ونجے میں غفور تے مہربان قبول کرے. 17 رکعت نماز پڑھنی واجب ہے. 17 سی تماسوم فرمائیں دن بھئی دائرہ اسلام میں داخل ہوئے سی. جڑی اسلام دے لکیر ہے نا داخل ہومان علی, اس دے وچ داخل تاؤں سی جو 17 رکعت نماز پڑھدا ہو سی. ویسے معصوم نے کچھ نشانیاں ڈسیاں اپنے شیعہ دیاں. 11ویں امام حسن عسکری علیہ السلام. بڑی احتیاط دی ضرورت ہوندی انہ دہاڑیاں دے وچ تھوڑی جی بھی جھوٹ دی نسبت کسی معصوم دے پاسے یا اللہ دے پاسے یا کسی نبی دے پاسے بندہ دے وچ نا بھئی ایک فرمان انہاں دے کولو منقول کوئی نہیں. تے انہیں بندہ آکھ دے وے جی فلان نبی آکھیا ہے تے اللہ آکھیا ہے تے فلان امام آکھیا ہے, روزہ باطل ہو گئے. جڑے مبتلات روزہ ہیں نا, جڑے کم کرن نال روزہ باطل ہو ویندا ہے, انہاں دے وچوں ایک کم بھی ہے جو اللہ دے پاسے, انبیاء دے پاسے اور ائمہ خدا دے پاسے جھوٹ دی نسبت جدی.
یہ نال بھی روزہ باطل ہو. معصوم پہ فرمائیں دیں بھئی ساڑھے شیعہ دیاں کچھ علامتیں ہیں. حضرت شیعہ دے فضائل بیان پہ فرمائیں دیں ساڑھے شیعہ دا کیا مقام ہے. قیامت دے دن انبیاء انتظار چوسن جو علی ابن ابی طالب دے شیعہ نال ملاقات کریے. بندہ کھڑا ہو گیا ہے آئیں سے جیڑا بھی توڑا بات شیعہ کرواوے چاہ وہ ٹھیک ہے اس دیوی اللہ دے نبی انتظار چوسن. حضرت فرمایا نہیں ساڑھے شیعہ دیاں کچھ علامتیں ہیں کچھ نشانیاں ہیں. جیڑا شیعہ سڑویندہ پہ ہوئے او دے وچ علامتاں تے نشانیاں وکھیا ہے. اگر نشانیاں ہوئن تا واقعہ نو ساڑھا شیعہ ہے. اگر نشانیاں موجود نہ ہوئن او وہ ساڑھا شیعہ ودا سڑوا ساڑھا او دے نال تعلق. تو پہلی نشانی جیڑی معصوم امام نے دسائی ہے کہ ساڑھے شیعہ دن رات دے 24 گھنٹیاں دے وچ 51 رکعت نماز ادا کر دے اسے. کتنی 51. ساڑھے کل 17 نہیں پڑھیں دیاں جی 51 کیویں جی 17 تا واجب ہے جنہ دی معافی ہے ہی کوئی نہ جی. صبح دیاں 2 واجب ہیں تے 2 نال نفل چپڑ. زور دیاں 4 واجب ہیں تے 8 نفل چپڑ. عصر دیاں 4 واجب ہیں تے 8 نفل چپڑ. مغرب دیاں 3 واجب ہیں تے 4 نفل چپڑ. عشاء دیاں 4 واجب ہیں تے 1 رکعت اٹھی کے پڑھیں تیری مرضی ہے. 2 بائے کے چپڑے تیری مرضی ہے 1 شمار ہو سی. تے 11 رکعت نماز شب جنہوں نماز تہجد دیئیں انہاں دا حساب چکیں تے اے ٹوٹل بڑھ دیاں 51 رکعتاں. کتنی بڑھ دیاں 51 رکعتاں. تے سائیں پہ فرمائیں دیں ساڑھے شیعہ دی پہلی علامت ہے جو 51 رکعت 24 گھنٹیں دے وچ پڑھ دو سے. تینوں تے مینوں آپ نو پتہ لگ سکتا ہے اساں اپنے گریبان جھانک کے وکھائیں. پہلی علامت ہاں جیڑی ساڑھے وقت دے امام دے والد بزرگوار نے اپنے شیعہ واسطے ڈسیے وہ 6.5 یا کوئی نہیں. شیعہ سڑا لینا سوکھا ہے بنون بہت. اور تو خیر شیعہ دیاں کچھ علامتیں بیاں بن گئیاں یہ جڑا بھانگ ڈھیر پیندو ہوئے وہ شیعہ ہے وڈا شیعہ ہے. جڑا 4 سالی سگریٹ پیندو ہوئے جڑا شراب دا گھٹڑا لیندو ہوئے یہ جڑا شراب وچیندو ہوئے جڑا سود چوکھا لیندو ہوئے وہ وڈا شیعہ وہ سنیدہ پیار. ناراض بھی نہ ہو سو الحمدللہ تواڈے دا کوئی نہیں. اللہ دی ذات محفوظ رکھے. اللہ دی ذات ایسیاں بریاں عادتاں تو سانو محفوظ رکھے. میں ویسے عرض پیا کرداں میں معاشرے دے وچ اگر ڈٹھا ونجے یہ جڑا شراب پیندو ہوئے بھنگ پیندو ہوئے چرس پیندو ہوئے شراب وچیندو ہوئے داڑھی بنائندو ہوئے وڑیاں مچھاں رکھائندو ہوئے جی وہ دا وڈا علی دا شیعہ ہاں میں ایو امام کا فرمائیں دے شیعتی کونو لنا زینا ولا تکونو لنا شینا. او مڑے شیعہ ہو مڑے واسطے باعث زینت بنو مڑے واسطے باعث ننگوار نہ بنو. جہاں پہلا امام ہر رات 1000 رکعت نماز نافلہ ادا کردہ ہوئے
اس دا محب تے دا شیعہ بے نماز نہیں ہو سکتا اور تو اس امام نو امام مندہ بدائیں جڑا شب قدر دیاں راتاں نو مخاطب ہو کے پیا فرمیندا ہے او شب قدر دیاں راتاں گواہ راونا میں علی توانو طلوع ہوندہ ڈٹھا ہے غروب ہوندہ ڈٹھا ہے لیکن تسا میں ستا ہویا نہیں پایا تیرا تے میرا وہ امام ہے جڑا اپنے ریش مبارک اپنے ہاتھ دے وچ پکڑ کے بارگاہ خدا مند متعلق اے جملے آدھا ہویا نظر آندہ ہے تیری عبادت جنت لالچ دی وجہ تو نہیں کردا علی تیری عبادت جہنم دے خوف دی وجہ تو نہیں کردا جنت تقسیم کرنا لاتا ہے اللہ نے میں علی نو منتخب فرمایا علی تیری عبادت اس واسطے کر دے تیرے سوا اور کوئی عبادت دے لائق کوئی نہیں خوش نصیب ہیں جو اللہ نے علی جیسا امام عطا کیتے بس آغا صاحب کی بلا تشریف لائے زیادہ مزاحم نہ ہونا چاہتا اللہ قبول کرے سی میرے ترٹے پھٹے الفاظ یہ میرا پیغام جڑا تواڈے تک پہنچے اللہ اجر دے سی دین دی قدر کر بہت بڑا خرچ ہوئی اس دین لٹھے اہل بیت رسول دا دین سوکھا نہیں بچیا بہت بڑا خرچ ہوئے اس گھرانے دا آج دا دن بہت بڑا دکھی دینے غم زدہ دینے میں شہادت نہیں پڑھنی مولا دی میرے بعد آغا صاحب پڑھ سے کرتے جڑا کوئی پڑھانا لو اس دا حق کے جو موقع دا وہ مسائب پڑھے ایک جملہ مصیبت دا سن 40 ہجری پردیس چی یتیم ہو گئیاں علی دیاں شریف دھیاں جڑیاں بابے دے آسرے تے آئی ہیں نہ وطن تو وہ یتیم ہو گئیاں بابے دی شہادت دے بعد اولاد علی صلاح کی تیئے علی دیاں دھیاں پتراں صلاح کی تیئے بابا ساڑا شہید ہو گئے کوفہ ساڑے واسطے امن دی جھا نہیں رہا شریف بھینی نو نال گھن کے واپس وطن وال بنائے علی دے کوفہ دے مردن کر دے ہیں تبلیغ علی دی وڈی تھی کوفہ دیاں عورتن پڑھیں دی آئی قرآن علی دے پتران کوفہ دے مردن چیلان کیتا کل تبلیغ نو سی اسن شریف بھینی نو نال گھن کے وطن ولے میں دیں علی دی وڈی تھی اپنی شاگرداں عورتاں دے وچ اعلان کیتا کل درس تفسیر قرآن نو سی میں بھیرام نال وطن ولی اجرکم اللہ جزاک اللہ اللہ تواڈا پرسہ قبول کرے ایران دے عالم دین علامہ شیخ عباس قمی بہت محقق ہستی انہاں دی کتاب منتہی الاعمال اس دا نائے اس دی وچی میں جملہ پڑھے جڑا جناب تک پہنچامنا ہے اجازن علی دی تھی نے کوفہ دی عورتاں دے بھی تقریر کی تھی ہے نا کچھ عورتاں تے لگیاں گئیاں علی دی دھی دا اعلان سن کے 7 عورتاں رک گئیاں ان عورتاں دے وچوں ایک عورت نا جیندہ سال بھی آئے
علی دی دھی دے کولوں تفسیر قرآن پڑھ دی آئی یہ سنیا سنا علی دی دھی دے کولوں جو وطن پہ ویندیاں اکھاں واس پائیاں آج یہ سین بہتر جان دی کوئی عجیب جی اثر ہوئے تیری تربیت دا تیرے بغیر مڑی نبھدی نہیں تو ہی بھیراں دے نال وطن پہ وینی لجپال امام دی لجپال دھینگے اجازت چا فرماؤ تو توڑی کنیز دی حیثیت جو توڑے وطن تے توڑے قافلے دے نال لگی جلو رو پئی علی دی دھی فرمایا سالویہ میرے بابے دی شہادت دے بعد اور میری جتنی باقی زندگی ہے نا اس دا تعلق ہے میرے چھوٹے بھیرا حسین نال او میرا بھیرا بیٹھے شبیر اجازت چدے وے تو ضرور نال گھنوے سا سرد تے سونی چادر کیتی اس سے پاسے ٹر پئیے جڑے پاسے رسول دا پتر بیٹھا ادب دا سر جھکا کے آکھڑی امام دی خدمت چھ مولا وطن پہ ویندیو ہاں سالویہ مولا کوئی عجیب جی اثر ہوئے تیری بھیڑی تبلیغ دا بڑی نہیں نبھدی تیڑیاں بھیڑی دے بغیر امام ابن امام اجازت جدے ماں توڑے قافلے دے نال کنیز دی حیثیت چ لگی جلا فرمایا میں امام ابن امام شہردار عورت دا نال گھن ونجنا مناسب نہ سمجھدا میں دعا منگساں اللہ تینو صبر چدے سی سالویہ تیرے نال وعدہ کرے نا ہونے سن 40 ہجری ٹھیک 20 سالہ بعد 61 ہجری سی مہینہ محرم دو سی چند محرم دو سی 11 محرم دڑی جدن ابھر کے لہ وڈینا رات 12 دی لہ پوے انتظار کریں میں حسین تیرا مہمان اجرکم اللہ ٹر گئی اولاد علی گزر داریا موسم سن 60 ہجری 28 رجب غریب تو چھٹ گیا مدینہ چھٹ گیا نانے دا شہر رسول دے پتر نو مسلمانہ حج نہیں پڑھن دیتا 8 ذی الحج نو غریب دے بدھے ہوئے احرام ترٹ گئے 2 محرم نو کربلا دے جنگل 7 محرم دا ڈین چڑھے آئے سالویہ دے ویڑے دے وچوں ایک گھوڑا تیار ہو جائے اللہ لعنت کرے کھولی بغیرت تے اپنے گھوڑے دی زین سجائیے ستھیار جنگ سجائے ٹورن لگا تے مومنہ میگو والا یہ پوچھس کیڑے پاسے تیار ہیں آجائے نزدیک دریائے فرات دے کنارے دوتے کربلا دے نینوا دے وچ ایک جنگ پہ ہوندی ہے بڑے انعام ملنے جہاں نال ساڑی جنگے وہ دی فوج زیادہ کوئی نہیں ساڑی ہزاراں تے لکھاں دی فوج ہے وہ دی مختصر جائی فوج ہے وہ دی فوج دے سارے بندے جوان نہیں کوئی 80 سالاں دا ضعیف ہے کوئی 6 مہینے دا صغیر ہے کوئی 13 سال دا کم سن ہے میں نے آزماندہ تھوڑی جی طبیعت ملا مکان ہوئے سی اللہ بانیان دے مال و رزق کی برکت عطا فرماوے اللہ تسا روزے داران دا پرسا قبول فرماوے مختصر جی فوجیو دی سن بڑے نام ملنے
ساڑھے دن بدلنا لیں بھائی پاس سے منہ کر کے آدھیے بھامیں جنگاں تے وائن تے بھامیں شکاراں تے وائن منع نہ کر سکتی میلی دی دھیری کنیزاں تیری محکومہ تو میرا حاکم ہے مدت ہوئی ہے تیرے گھر چائیاں میں امیر